مرتضی شیر حق شیر نشان بنانا بندہ شیر نہیں ہوتا. ہاں جی شیر وہ ہوتا جنہاں میدان حدیبیہ وچ حضور نے فرمایا ام ہو یا علی, میں علی انہوں بڑا اعتراض ہے میرے لکھے ہوئے نا تے تسی علی مٹا دیو. تے علی مرتضی تے او سن جڑے حضور دی تھک مبارک لے رہے سن, حضور دا پانی دوڑ دوڑ کے لے رہے سن. ایتھے بھی او تے بغیر حکم تو لے رہے سن, ایتھے تو حکم ہویا تے مولا علی عرض کیتی حضور علی کھڑیا, اے حق دا شیر کھڑیا, لا امحوک ابدا. علی دا ہاتھ گوارا کر سکتا کہ تہاڈا لکھیا ہویا نا علی مٹا دے. مرتضی شیر حق اشجع الاشجعین, ساقی شیر و شربت پہ لاکھوں سلام. تو پھر علی مرتضی کون ہیں؟ اعلیٰ حضرت بریلوی بیان کرتے ماہی رفض و تفضیل و نصب و خروج. اعلیٰ حضرت کہتے ہیں مولا علی نے خارجیاں دی بھی جڑ وڈی تے رافضیاں دی بھی جڑ وڈی. ماہی رفض و تفضیل و نصب و خروج, حامی دین و سنت پہ لاکھوں سلام. وہ کتا کمینہ جاندے جاندے کسے خبیث کو بہ جائے تے پھر انہوں مذہبی لبادے دا نا دے وے تے پھر امہات المومنین دے بارے بھونکے. او ہور کتے ہوندے ہیں, کتا کہنا بھی انہوں نے کتے دی توہین ہے. ہاں کتے بھی اتھے اصحاب کاف نو نہیں بھونکے تے حضور دے خاندان نو کیویں بھونکنا سی, تے حضور دی بیویاں نو کیویں بھونکنا سی. اس واسطے این حضور دی بیویاں دی امہات المومنین دی شان ساڑھے امام نے بیان کی تھی. نہ کیوں نہ آزان ہو اختر اہل سنت اپنی قسمت پر, رضا لوٹے مدینے سے مجدد کی سند لے کر. لبیک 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 یا رسول اللہ, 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 لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, پھر نہ مانے کہ قیامت میں اگر مان گیا. یہ تو بن دیکھے غازی دے پیرا میں بہ کے نعرے لا رہے ہیں, تے جدو قیامت والے دن علم الدین بھی ہوئے گا, ممتاز قادری بھی ہوئے گا, ہاں جی عامر عبد الرحمن بھی ہوئے گا, جناب غازی مرید بھی, سارے جدو لینڈ چلے گی انہوں نے ہاں جی نعرہ کے